رو رو حال وجاں تے کون بھولے سی اٹھ کے بوہا تے کون دکے سی راواں شالا مرن نصیر نہ ماواں تے ماواں ٹھنڈیاں چھاں اللہ کی بارگاہ میں دعائے رب جلال و صدقہ مائی صاحبہ دی بخشش و مغفرت فرمائے لواحقین و صبر جمیل دی توفیق عطا فرمائے اور جنہ دے والدین زندہ نے انہوں نے اپنے والدین دی قدر کرنے دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے آمین